لے کے جاندا پیاں۔ ادھے تیرا رشتہ میں پکا کرا کے آؤنا۔ ٹھیک ہے چاچا۔ میری گل انہاں نال ہوئی کھڑی ہے ڈن۔ توں آ وسیب وچ نوں پرنی پیا سکدا۔ میں اج تینوں پرنا کے آؤنا۔ ٹھیک ہے چاچا۔ ہاں۔ بس۔ آ دو بندے ہی آئے کھلوتے نیں چاچے نوں ملن والے۔ پتہ نہیں چاچا ہی ویہلوڑ اے، پتہ نہیں کیہہ دفعہ ہویا۔ بندیاں نوں سدا لیندا ہے تے مڑ انہاں دی خبر ہی نہیں لیندا۔ پتہ نہیں کی مسئلہ ہے سو اس نوں۔ آ جاندا تے اج اوہدے کول پچھ لینے آں، کیویں بندیاں نوں سدائینا تے کیہڑا کم ہوندا ای تینوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او بسم اللہ کراں۔ او کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ میں تاں تینوں ملنا تے ٹویٹر رکھ کے تینوں کھلارنا پینا۔ ہور؟ اینوں کی، ایہہ پاگل تے نہیں ہے؟ نہیں، نہیں، لا، ایہہ خوشی توں کملا ہویا ودا ہے۔ اچھا، ایہہ کملا ہے؟ چھڑک نہیں بولنا، چھڑک نہ۔ توں وی چاچے تے گیا ہے؟ واہ۔ اے چاچا۔ اچھا، چاچا کدے گیا چاچا؟ چاچا کدے گھومن گیا ہویا کدے۔ واہ بھائی واہ۔ اوئے، اوہدے نال میری گل ہوئی ہوئی آ، اینوں پرناونا ہے، پرناونا۔ اینوں پرناونا ہے؟ او پرناونا ہے۔ او آپ ہی خسریاں دے پرنے ہویا۔ او نو! کوئی اس نہیں پرنائی سی۔ واہ، واہ، واہ۔ خسریاں کدی بال دتے ہن؟ او چاچا، میرے تے چار پنج بال ہن خسرے دے۔ ہائے، ہائے، ہائے۔